بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، میں ہمیشہ توں ایہہ گل آکھدا رہیا ہاں کہ پنجابیاں دے اکٹھ ہون نال اوہ سوچ اگانہہ ودھدی اے، جیہدے نال اپنی رہتل، بولی تے بھائی چارے دی فضا ہموار ہوندی اے۔ کوئی تنظیم جد کسے پنجابی پروگرام یا کانفرنس دا اعلان کردی اے تے میری دعا دے نال نال ہر طرح دی معاونت وی اوہدے نال ہوندی اے۔ کیوں جے اجیہے اکٹھ پنجابی the promotion the کسے نہ کسے طرح حوالہ ضرور بندے نیں۔ میں سجن پیاریاں نوں ہمیشہ توں آکھدا آیا واں کہ تسیں کوشش کرو تے رب سچا اس کوشش دا صلہ ضرور دیوے گا۔ ہر برے پہلو وچوں وی کوئی نہ کوئی چنگی گل یا مثبت حوالہ ضرور نکلدا اے۔ پر جدوں تہاڈی سمت درست نہ ہووے، دعوے وڈے وڈے ہوون تے گلاں وی کل پنجاب دی ترجمانی دیاں کرو، تے فیر تہاڈیاں ذمہ داریاں کئی گنا ودھ جاندیاں نیں۔ میرے متر پیارے، جنہاں نال مینوں بڑی محبت اے تے بہت سارے اختلافات وی، محترم فخر زمان ہوری پچھلے 35 ورھیاں توں پنجابی کانفرنس تیار کر رہے نیں۔ اوہناں دے پلیٹ فارم اتے ہمیشہ مثبت گل ہوئی، فکری مکالمہ تے دیس پنجاب دی بقا لئی بھائی چارے دا فلسفہ بیان ہویا اے۔ اوہناں دی کانفرنس دی سب توں وڈی خوبی ایہہ ہے کہ اوہ اپنے سٹیج اتے مکالمے دی فضا بناندے نیں۔ کانفرنس اونج وی خاص لئی ہوندی اے تے میلہ عام لوکاں لئی۔ سماج نوں شعور تے مت دی گل ہمیشہ اوہ خاص دیندے نیں، جیہڑے سوجھ دے حوالے نال اچی پدھر اتے پرکھے جاون۔ مکالمہ اوہناں مختلف خیال سوجھواناں وچ ہوندا اے، جیہڑے اپنی اپنی گل دلیلاں راہیں کر کے اجیہے نتیجے تے پہنچن، جیہڑا سماج نوں امید دی کرن وکھاوے۔ اوہ معاملات، مسائل تے الجھناں ایہناں کانفرنساں دا موضوع ہوندیاں نیں، جیہڑے عام طور تے زیر بحث نہیں لیاندیاں جاندیاں۔ مطلب، کانفرنس اجیہا خاص سٹیج اے، جیہدا سب توں پہلا مدعا سمجھ بوجھ رکھن والے سوجھواناں دا اکٹھ ہوندا اے۔ ہاں، کوئی پنجابی میلہ ہووے یا ثقافتی پروگرام ہووے، اوہدے وچ قومی مدعیاں توں ہٹ کے بہت ساری رنگ بازی ہوندی اے۔ گاؤنا وجاؤنا، مشاعرے تے اجیہے ثقافتی اظہاریے جیہڑے ساڈی رہتل دی پہچان نیں، اوہناں دا رنگ نمایاں وکھالی دیندا اے۔ پر کانفرنس میلے توں وکھ چیز اے۔ اج کل بہت سارے پنجابی میلیاں نوں کانفرنساں دا ناں دے کے صرف اور صرف اوہناں معاملات اتے ماڑی موٹی گل کیتی جاندی اے، جیہڑے شاید اجوکے ویلے وچ ساڈی قوم دا مسئلہ ہی نہیں۔ پچھلے دنیں کئی سجناں متراں کانفرنساں دے ناں اتے میلے سجائے۔ ایہہ میلے یقینی طور تے سراہن یوگ نیں۔ میں محنت کرن والے متر پیاریاں دا آدر وی کردا ہاں، پر ایہناں توں وکھ سانوں اجوکے ویلے وچ اپنی شناخت تے اپنے اوہناں مڈھلے مسئلیاں تے گل کرن دی لوڑ اے، جیہڑے ساتھوں ساڈی پنجابیت کھوہ رہے نیں۔ اوہناں سازشاں دے خلاف ڈٹ کے کھلون دی لوڑ اے، جیہڑیاں پنجاب دی وادھے دے خلاف اک وڈا چیلنج بنیاں ہوئیاں نیں۔ بولی نوں لہجیاں چ ونڈن توں لے کے پنجاب دے ٹوٹے کرن تیکر اوہ مسئلے نیں، جنہاں نوں ہن قومی سطح اتے انج بیان کیتا جا رہیا اے، جیویں پاکستان دی ترقی وچ سب توں وڈی رکاوٹ ہی صوبے نہ بننا اے۔ فیر جیویں ماحول بنایا جا رہیا اے، اوہدے وچ سارے دا سارا فوکس پنجاب اتے کیتا جا رہیا اے کہ صوبہ نہ ونڈیا گیا تے جنوبی پنجاب یا اپر پنجاب دے واسی محرومیاں دی اس دلدل چ پھسے رہن گے، جیہڑی دلدل اوہناں نوں مسلسل وسائل توں محروم رکھ کے ترقی دے راہ اتے پین توں روکی کھڑی اے۔ ساڈے سوجھواناں تے ایہناں کانفرنساں دے آہریاں نوں بولی دی لہجیاں چ ونڈ، صوبے دی تقسیم تے پنجابی رہتل نوں کوئی ہور ناں دے کے ایہدی تاریخ نوں بدل کے رکھ دین والے بدبخت سازشیاں دے خلاف گل کرن دی ذرا وی توفیق نہیں ہوئی۔ حالانکہ جد تسیں پنجابی دا ناں لیندے ہو، پنجابی بولی تے رہتل دے ناں اتے فنڈ اکٹھے کردے ہو، ایہہ دعویٰ کردے ہو کہ کل پنجابیاں دا ایہہ پلیٹ فارم اے، فیر تہاڈے اتے فرض ہوندا اے کہ تسیں پنجابیاں دے حقاں دی گل کرو۔ پنجابیت نوں بچان لئی اس تحریک دا حصہ بنو، جیہڑی تحریک ایہدی بولی تے بقا لئی کوئی سمجھوتا نہیں کر رہی۔ تے جے کر تسیں صرف اور صرف پنجابیت وچوں لوک رقص، لوک گائیکی، شاعری تے کجھ خاص تفریحی پہلو کڈھنے نیں تے نام اس میلے نوں پنجابی کانفرنس دا دینا اے، فیر معاف کرنا بیلیو، ایہہ اپنے آپ نوں جھوٹ بولن والی گل اے۔ فیر اسیں کسے ہور نوں نہیں، اپنے آپ نوں دھوکا دے رہے ہاں۔ کیوں جے پنجابی تہاڈے توں تقاضا کردے نیں کہ تسیں اکٹھ کرو تے فیر زبانی جمع خرچ کر کے اپنے سارے دا سارا فوکس انٹرٹینمنٹ تے نہ رکھو، بلکہ سرکاری اداریاں تے پنجاب دشمناں دے دباؤ وچ آیوں بغیر پنجابیت دی گل کرو۔ اوہ دیہاڑی تے لگدی رہنی اے، تے فیر وی لگ جائے گی۔ فی الحال پنجاب دا ناں لین والے ہر پنجابی آگو تے فرض اے کہ اوہ دیس دے اوہناں حقاں یا مسئلیاں نوں چھوہن ول توجہ دین، جیہڑے اس ویلے کسے وڈی فکری جنگ توں گھٹ نئیں۔ جتھوں تک انٹرٹینمنٹ دی گل اے تے بیلیو، ایہو جیہا پروگرام آرٹس کونسلاں وی کراندیاں نیں تے ہور وی پلیٹ فارم موجود نیں جیہڑے چنگی سپانسرشپ لے کے اجیہا شغل میلہ کردے رہندے نیں۔ سانوں لوڑ اپنے مدیاں تے گل بات کر کے سرکاراں نوں اپنے تحفظات توں آگاہ کرن دی اے۔ سجنو، میں اس پلیٹ فارم اتے فخر زمان ہوراں نوں وی آکھاں گا کہ تسیں جیہڑی روایت 35، 36 ورھے پہلاں پائی سی، اس روایت دے مطابق اپنی آؤن والی کانفرنس اوہناں مدیاں تے گل بات ضرور کرو جیہڑے اج پنجاب لئی وڈا چیلنج بنے ہوئے نیں۔ فخر زمان ہوراں نوں میں اس کر کے وی زیادہ عزت دینا ہاں کہ اوہناں ہمیشہ کانفرنساں اتے اپنی جیب وچوں پیسے خرچ کیتے۔ اوہنے کدی ایہناں کانفرنساں نوں کمائی دا ذریعہ نئیں بنایا۔ ایہو فرق اے فخر زمان تے اوہناں دیہاڑی بازاں وچ جیہڑے پنجابی دا ناں ویچ کے اپنے بوجھے بھردے نیں۔ ایہدے نال نال میں فخر زمان نوں ایہہ وی آکھاں گا کہ اپنے آل دوالے وی نظر رکھو، کیونکہ تہانوں یرغمال بناؤن دیاں سازشاں وی ہو رہیاں نیں۔ کجھ اجیہے رنگ باز تہاڈے کول وی وکھالی دے رہے نیں، جنہاں ساری عمر دیہاڑیاں ای لائیاں نیں۔ کجھ پنجابی دے ناں اتے سرکاری اداریاں نوں لٹ کھا جان والے نیں تے کجھ اجیہے جنہاں دی نظر ہمیشہ دوجیاں دے بوجھے اتے ہوندی اے۔ بہرحال، میریاں دعاواں فخر زمان دے نال نیں۔ اوہناں دی کوشش اے کہ اک واری فیر اجیہی کانفرنس کروائی جائے، جیہدے وچ کھیڈ تماشا نہ ہووے، بلکہ سنجیدگی نال اہم تے نازک موضوعات تے گل بات ہووے۔ ایہناں موضوعات وچ یقینی طور تے اوہ سرائیکی سازش تے صوبے دی ونڈ دے مدے وی ضرور شامل کرن گے، کیوں جے اجوکے ویلے وچ اجیہے موضوعات تے گل نہ کرنی یا فیر ایہناں توں صرف نظر کر کے گزر جانا پنجاب دشمن وکھ ہور کجھ نئیں۔ سجن پیاریو، دیس پنجاب دی سیوا کرن والے ہر پنجابی نوں میری سلامی، جیہڑا پنجاب نوں سلامت ویکھنا چاہندا اے، ایہدی بولی تے رہتل دا محافظ اے، اوہی میرا ہیرو اے۔ تے جیہڑا میرے پنجاب دا ناں ویچ کے، لمیاں دیہاڑیاں لا کے، ٹنڈ اتے ہتھ پھیر کے، نیواں نیواں ہو کے پتلی گلی وچوں کھسک جاندا اے تے پنجابی بولی دی ونڈ یا صوبے دے خلاف سازشاں اتے کوئی گل ای نئیں کردا، میرے کول اجیہے دیہاڑی باز تے نوسرباز لئی لعنتاں توں علاوہ ہور کجھ نئیں۔ ایہناں لعنتاں وچ پورا پنجاب شامل اے، جیہڑا اجیہے منافقاں تے پھٹکار پاندا اے۔ اخیر تے دعا اے کہ رب سچا میرے دیس پنجاب نوں اپنیاں رحمتاں تے برکتاں دی چھاویں رکھے۔ ایہدے نال پیار کرن والے وسدے رہن تے ہمیشہ سکھی سلامت رہوے میرا سوہنا دیس پنجاب۔ اج لئی اینیاں گلاں ای، فیر ملاں گے۔ اجازت دیو، رب راکھا۔